وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله مولانا العظيم. دروس رمضان المبارک دا پہلا جمعہ ہے. ہمیشہ معمول ہے میرا کہ رمضان شریف دے پہلے جمعے چ خالص اللہ تعالیٰ دی توحید دا مسئلہ بیان کیتا جاتا ہے. توحید لفظ تو چھوٹا جہا ہے مگر پوری کائنات دے سمندر اور پوری کائنات جمع ہو جائے سب تو اچا تے سچا لفظ ہے. اسلام دا پہلا اور بنیادی سبق ہے. اللہ تعالیٰ نے قرآن حکیم وچ ہزاراں انداز اختیار کیتے نے اس مسئلے کو سمجھان واسطے. کتے عقلی دلائل نال سمجھایا, کتے نقلی دلائل نال سمجھایا, کتے اجمال نال سمجھایا, کتے تفصیل نال سمجھایا, کتے انبیاء علیہ السلام دے واقعات بیان کر کے سمجھایا, کتے اپنے مقبول بندیاں دا ذکر کر کے انہاں دی حیات طیبہ دے گوشیاں نو اجاگر کر کے سمجھایا. اور کتے نماز دی ترکیب دے اندر سمجھایا, کتے روزیاں دی تزکیے دی علامت دے اندر سمجھایا, کتے 124,000 انبیاء نو بھیج کے سمجھایا, کتے اپنے مصطفیٰ نو بھیج کے سمجھایا. ہزار رنگ نے اس مسئلے کو سمجھا. پہلے جمعے چ میں اس واسطے بیان کرتا کہ سال چ رمضان شریف دے جمعے ایسے جمعے نے جنہاں چ ہر بندہ کوشش کرتا ہے کہ جمعہ پڑھیے. سارا سال چھٹی کرتا ہے مگر رمضان دے جمعے اہتمام نال پڑھتا ہے. شاید او دا عقیدہ ہوئے گا کہ رمضان دا جمعہ پہلے جمعے نالوں زیادہ ضروری ہے, حالانکہ قرآن حکیم نے
ارشاد فرمایا کہ اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ. جمعہ جس دن بھی آوے تو دی اذان سن کے تسی اپنے نہ گھراں چ رہ سکتے ہو تے نہ دکاناں تے بیٹھ سکتے ہو. جمعہ جمعہ ہی ہے اور بڑا ضروری ہے, ہر جمعہ ضروری ہے, لیکن مسلمان مسجد تو دور ہو گیا, سرمے دے قریب ہو گیا. اور ایسوں ساڈے مولویاں تے پایا جاتا ہے الزام, علماء تے دتا جاتا ہے کہ یہ مولویاں دی وجہ نال ہے. دنیا دا ہر الزام علماء دے سر تے تر کے اپنے دل دی تسلی کر لی جاندی ہے. ایہدا تے قیامت نوں پتہ چلے گا تسی سچے ہو یا علماء سچے. لیکن پھر بھی جڑے صحیح مسلمان نے ماشاءاللہ ماشاء اللہ جمعہ پڑھتے ہیں, دفتراں چون تد پڑھتے ہیں, کھیتاں چون تد پڑھتے ہیں, دکاناں چون تد پڑھتے ہیں, کاروبار چون تد پڑھتے ہیں, گھراں چون تد پڑھتے ہیں, جنہاں نوں اللہ نے اپنے احکامات دی تعمیل دا فریضہ ادا کرنے دی توفیق دیتی ہو, جمعہ پڑھتے ہیں کسے حصے چ وی دنیا میں. میں اس واسطے جمعہ پہلا جمعہ رمضان دا اللہ دی توحید دے مسئلے تے بیان کرتا کہ شاید کسے مسلمان دا عقیدہ زنگان لگیا ہوئے تو انہوں کلی ہو جائے. بدبودار ہوگئے تو خوشبودار ہو جائے, وہ دے بھی نجات ہو جائے گی انشاءاللہ, میری بھی نجات ہو جائے گی. اس وقت سورہ اخلاص پڑھیے اور میرا دل چاہتا ہے کہ جیڑی گزارش میں ہن کرن لگا انہوں سال چ تین دفعہ دہرایا جائے, خواہ بار بار یہ تقریر ہوئے لیکن ہوئے تاکہ سامعین نو پتہ چلے کہ اللہ کی توحید ہے کی. اللہ تعالیٰ ارشاد فرما دے قل, اے میرے محبوب میرا دل چاہتا ہے کہ اپنی زبان دے نال آج میرا تعارف کرا. زبان تیری ہوئے, توحید میری ہوئے, بیان تیرا ہوئے, ذکر میرا ہوئے. تاکہ لوگوں کو پتہ لگے توحید خدا بزبان مصطفیٰ, اس واسطے قل فرمایا. قل دا معنی کہہ دے, فرماؤ, ارشاد فرماؤ. کہ ہو اللہ احد, او اللہ دی ذات احد اکوئی, اس لفظ تے پھر کسی وقت بولا میں انشاءاللہ. احد ایک ہے, دو نہیں,
اللہ الصمد، یہ عموماً ترجمہ یہ کیتا جاتا ہے کہ اللہ بے نیاز ہے، یہ بے نیاز دا لفظ جڑا ہے سی اردو چ یا پنجابی چ بولدے ہاں، یہ دا مفہوم کوئی کھلیا نہیں کی مطلب بے نیاز دا، یعنی وہ بے نیاز کا مطلب ہے کہ اپنے بندیاں دی انہوں ضرورت نہیں، انہوں وال دھیان نہیں، یا تسی جس طرح پنجابی چ مفہوم لیندے ہو جی وہ تو بے نیاز جہا بندہ ہے، ساڈے وال اسی کئی دفعہ ملے ہاں سیدھے منہ نال نہ بولدا ہے نہ مصافحہ کردا ہے، یہ معنی نہیں، جو ساتو بے نیاز ہو جائے تے سانو ماں دی گود چپا لے، جے ساتو منہ پھیر لے تے ساڈیاں ادھی رات نو سجدے چ سنے کو، جو ساڈے وال دھیان نہ دے وے ساڈے بے سہارا ہون تو بعد ساڈے سر تے ہاتھ کون رکھے، بے نیاز دا تے ایو مطلب ہے کہ او دا ساڈے نال کوئی تعلق نہیں، ہر مصیبت دے ویلے ایسی انہوں پکاریے تے او ساڈے نال توجہ ہی نہ کرے، اے نہیں، اس زمانہ ہندی زبان چ نرادھار کیتا ہے، نرادھار پرانے بزرگاں نے ویکھیا ہوئے گا، زیارت کیتی ہوئے گی، نوجوانوں نے سنیا ہوئے گا حضرت امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری کا نام، شاہ صاحب جیل چ سن تے شاہ عبد القادر دہلوی رحمت اللہ علیہ دا ترجمہ دیکھ رہے سن، مطالعہ کرتے سن، اور پرانے علماء کرام کتاباں دا مطالعہ کرتے سن، نئے علماء کتاباں دے نیڑے نہیں لگتے، وہ کتاباں تو دور نہیں سی ہوندے تے ہون دی مونڈ پارتی کتاباں دے قریب نہیں ہوندی، اسی طرح دا علم ہونا ہے نا، شاہ صاحب نے جدو اس لفظ دا ترجمہ نرادھار ویکھیا رک گئے، یہ ہندی دا لفظ ہے، ہندی زبان نہیں سی شاہ صاحب دی، نہ تہاڈی اے نہ میری، سمجھ نہ آیا پہ نرا دھار دا کی مطلب ہے، کوئی کانگریس دا لیڈر ہندو جڑا ہندی دا بڑا ماہر سی وہ بھی جیل دے اندر سی، شاہ صاحب نے اس نو بلا کے پوچھا کہ پنڈت جی یہ نرا دھار ہندی دا لفظ ہے، یہ معنی کی ہے؟ انہوں نے کہا شاہ جی بڑا عجیب معنی ہے تھا کہ اللہ نرادھار ہے، اس کا معنی اے جے کہ او دا اپنا کام کسے سہارے دا محتاج نہ ہوئے، اپنا کام کسے دے سہارے دا محتاج نہ ہوئے، اپنا کام خود کر لے، خود بنا لے،
اپنا، تے کوئی بھی اس تو سوا جو بھی ہووے او دا کم او دے سہارے تو بغیر چلے نہ، اپنا کم کسے تو بغیر رکے نہ، اور آسان او دا اپنا کم کسے تو بغیر رکے نہ، تے ہر ایک دا کم او تو بغیر چلے نہ، اینوں نرادار کہندے نے۔ بڑی عجیب، میں سمجھدا ساری توحید دا خلاصہ آ گیا کہ او دا اپنا کم کسے سہارے دا محتاج نہیں، بغیر کسے سہارے دے او دا کم چلدا رہے، اینو کہندے نے سمت، اینو کہندے نے ہو الحی القیوم۔ اب مسجد ست سہارے نال کھڑی ہے، اللہ دا کوئی کم کسے سہارے نال مرتب نہیں۔ اور کسے دا بھی، خواہ مولوی ہے، خواہ پیر ہے، خواہ درویش ہے، خواہ تاجر ہے، خواہ زاہد ہے، خواہ عالم ہے، محدث ہے، فقیہ ہے، اور اگے چل خواہ نبی ہے، خواہ ولی ہے، خواہ کتب ہے، خواہ ابدال ہے، کوئی بھی ہے، کسے دا کم او تو بغیر نہ چلے، اور او دا کم انہاں سب تو بغیر چلے۔ چونکہ جمعہ تھوڑا وقت ہوندا ہے، ایدے تفصیل نہیں میں دے سکدا، صرف میں تین مثالاں بڑیاں کھلیاں جیاں بیان کردا قرآن چ۔ یوسف علیہ السلام دا نام سن دے بھی ہو، سورہ یوسف ایک پوری قرآن چ موجود۔ زلیخا نے جدو سارے دروازے بند کر کے جندرے نال ہے، اور حضرت یوسف علیہ السلام نو دعوت گناہ دیتی، دروازے بند، کھڑکیاں بند، روشن دان بند، کوئی نکلنے دا رستہ نہیں یوسف علیہ السلام کو۔ یوسف علیہ السلام نے ویکھیا کہ میرا اپنا کم رک گیا، ہن میں جو مرضی کر لا میرا کم نہیں جی ہونا، سمجھ گئے ہو؟ انہیں گھیرا اتنا مضبوط کر لیا زلیخا نے کہ میں نکل ہی نہیں سکتا۔ اس ویلے اللہ دے نبی نے قرآن پہ آئے، قرآن نہ میرے والد تے اتریا، نہ تواڈے والد تے، نہ دیوبند چ اتریا، نہ بریلی چ، مکے چ اتریا یا مدینے چ اتریا، مصطفیٰ دے سینے تے اتریا۔ قرآن کہندا ہے کہ جدو حضرت یوسف علیہ السلام نے ویکھیا کہ میرا کام ہون نہیں ہوندا، جندرے لگ گئے، پھر کی کیتا؟ پھر سمد نو پکار، جے تو بغیر کسے دا کم بھی نہیں ہوندا۔ دیکھو کتنی سادی ہے توحید جڑی ہر بندے نو سمجھ آ رہی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قال معاذ اللہ۔ حضرت یوسف علیہ السلام نے چوہاں پاسیاں نوں ویکھ کے، دھیان کر کے، توجہ کر کے، جدوں دیکھیا کہ میرا اپنا کام نہیں جے چل سکدا، میں جتنی زیادہ تو زیادہ قوت بھی خرچ کر لئی، جندرے میں نہیں توڑ سکدا، روشن دان میں نہیں کھول سکدا،
دیواراں نوں اپنی جگہ تو میں نہیں ہٹا سکدا، ہن کیوں نہ میں اودے سامنے درد دستے سوال دراز کراں، اودے سامنے ہاتھ جوڑاں، اودے سامنے چولی پھیلاواں، جڑا میرا محتاج نہیں تے میں اودا محتاج ہاں۔ ذرا اگر حاضر بیٹھے ہو تو اے دسو، کروڑا ولی کٹھے ہو جان کو نبی دا مقابلہ ہو سکتا؟ دس دو، شاید کسی کتاب سے لکھی ہو۔ اگر چودھویں صدی دا کوئی زنگا دودھ عقیدے والا ہووے، وہ کسی مولوی نو پکارے، پیر نو، قبر نو، درخت نو، حجر نو، اپنے حضرت نو مشکل کشاف سمجھ کے پکارے، کیونکہ چودھویں صدی دے مسلمانوں نے اپنے اپنے الہ تے مشکل کشا بنائے ہوئے نے، جڑے انہاں دا کم کردے نے صبح دوپہر شام، اینوں ہی گندا عقیدہ کہندن، اینوں ہی شرک کہندن، اینوں گندگی تے خلاصت کہندن جڑی دلا دے اندر اتر گئی ہے۔ لیکن وہ اللہ دا نبی ہے، اگر دوگو چاندا تے یعقوب نبی نالوں وڈا کون پیر ہو سکدا، او دے نالوں وڈا کون مرشد ہو سکدا؟ اللہ دا پیغمبر، سچا صاف ستھرا پیغمبر یوسف علیہ السلام بھی اللہ دا نبی، اگر چاہے تے اپنے ابا جان نو پکارے، ابا جی ایک تے میں وطن تو دور ہو گیا، براواں نے میرے تے ظلم کیتا، منو خوہ دے اندر سٹ دیتا، ہن میں زلیخا دے نرگے دے اندر آ گیا، دروازے بند کر لینے، دعوت گناہ مینو دیندی پئی ہے، مہربانی کر، اے یعقوب مشکل کشا میری مشکل کشائی کر، ہائے میں قربان جاواں اللہ دی توحید بیان کرن والے مناد یوسف پیغمبر دے۔ اس ویلے جدوں سارے دروازے بند سن، اللہ دا نبی سمجھ گیا ہن میرا کم نہیں ہو سکدا، نہ ابا جان کر سکدے نے، نہ میرے برا کر سکدے نے، نہ ابراہیم خلیل اللہ کر سکدے نے۔ اس ویلے اللہ دا قرآن کہندا کہ حضرت یوسف علیہ السلام نے نہایت درد تے سوز دے نال اس ذات نو پکاریا جنوں سمد کہندے نے۔ قرآن نو اے پکار اتنی پسند آئی کہ قرآن نے ریکارڈ کر کے گول مسجد دے اندر بھیج دیتی، تاکہ گول مسجد والیاں دا بھی عقیدہ بن جائے کہ میری ذات تے ویلیو او جے تو بغیر نہ یوسف دا کم چل سکدا ہے، نہ یعقوب نبی دا۔ اس توحید نو بھی تے سمجھنے دی کوشش کرو۔ قال معاذ اللہ، اے اللہ تے تو سوا میرا کوئی کار ساز نہیں، اے اللہ تے تو سوا انہاں جندریاں تو باہر کڈن والا مینو کوئی نہیں، میری مصیبت نو دور کرن والا کوئی نہیں۔ قال معاذ اللہ، انہ رب احسن مزواج، غلقت الابواب، دروازے نے بند کر لینے، ہن تو دس میں تینوں پکار دا۔ اللہ فرما دے نے، جبریل میں اپنے نبی دی فریاد نو سن لیا، جے اے دا کام میں تو بغیر چل نہیں سکدا، میں نہ اے دا محتاج ہاں، نہ اے دے والد دا محتاج ہاں، اینے منو پکاریا ہے، تینو جا کے میرا سلام دے دے۔ نالی فرما دے کہ یوسف پریشان ہونے دی ضرورت نہیں، دروازے وال نکل چل۔ اللہ میاں دروازے وال کیویں نکلا، اوتھے تے جندرے بجے نے، آواز آدی ہے، اشارہ کرنا، تیرا کم ہے جندرے توڑ دینا، سمجھ دا کم ہے۔
قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون. پھر قرآن اگے چلتا ہے کہندا ہے واستبق الباب, سبحان اللہ کہنا واستبق الباب, میرا نبی میرے اشارے تو بعد دروازے دی طرف چلیا, دروازے دی طرف دوڑیا, واستبق الباب, وقدت قمیصہ من دبر, زلیخا نے پچھوں کرتا پکڑ لیا. ذرا غور کرنا تھوڑا جیا, ہوتا دینا تانوں کرتا پچھوں پکڑ لیا زلیخا نے. اللہ تعالیٰ نے ہور کچھ نہیں آکھیا, اس کرتے نو حکم دیتا کہ جیڑا نبی دے کرتے تے خیر محرم دا ہاتھ لگ گیا. جیڑی عورت نے میرے نبی دا کرتا پچھوں پھٹیا ہے مینو پسند نہیں, جیڑی عورت دا غیر محرم دا میرے نبی دے کرتے تے ہاتھ لگ گیا, او کرتیا اتنا حصہ اپنے تو جدا کر دے, او دے ہاتھ چ رہ جائے اور تو سالم میرے نبی دے نال ٹر جا. واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہا لد الباب. یا اللہ کی ہو گیا, اللہ فرما دینے میں چودھویں صدی دا اے مسئلہ بھی حل کرنا چاہنا, جیڑی خاتون مینو پسند نہیں میں او دا ہاتھ لگیا کرتا بھی نبی دے نال نہیں رہن دینا, میں اس عورت نو نبی دے نال کیویں رہن دیواں گا, اے کرتا الگ ہو گیا. اگر عائشہ بھی مینو پسند نہ ہوندی میں محمد تو الگ کر دیندا. واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہا لد الباب. اگیوں دروازہ کھل گیا, مزید مصر دروازے تے کھڑا ہویا ہے, عورت فوراً بولی ما جزاؤ من اراد بأہلک سوءا الا ان یجنا عذاب علیم. کی جزائے اس بندے دی جڑا تیری عورت تے عزت تے ہاتھ پان دی کوشش کرے. اللہ تعالیٰ دے پیغمبر تے تہمت لائی, ہالے او سوچدا ہی پیا سی کہ انو میں کی جواب دیواں, آکھ لگے انو جیل دے اندر سڑ دے قید کر دے تاکہ انو پتہ چل جائے کہ کسے دی عزت وال کیویں دیکھیا جاندا ہے. اے ہور مصیبت آ گئی. یا اللہ ایک مصیبت ختم ہوئی, دوسری مصیبت آ گئی. اللہ فرماتے نے جدو تیرا عقیدہ میری ذات تے ہو گیا ہے مینو سمجھ دے تے فکر نہ کر, میں بھی رب نہیں, یہ دودھ پین والے بچے تو تیریاں صداقتیاں گواہیاں دلا کے تنوے دے محل دے اندر زندہ باد نہ کراواں. سماد ہوئے جے تو بغیر ساری کائنات دے کم رک جان اور او دا کم نہ رکے. نبی او دے محتاج, ولی او دے محتاج, پیر او دے محتاج, درویش او دے محتاج, زاہد او دے محتاج, تاجر او دے محتاج, عالم او دے محتاج, شیخ عبد القادر جیلانی او دے محتاج, نظام الدین اولیاء او دے محتاج, سلطان باو او دے محتاج, علی مرتضی او دے محتاج, محمد مصطفیٰ او دے محتاج. قل هو اللہ احد. ایک تفصیل دا وقت نہیں. نمبر دو, بی بی مریم دا نام سارے جان دیو, جنگل دے اندر کلے, یا اللہ بھوک لگ گئی ہے کیڑے پاسے جاواں, پیاس لگ گئی ہے کتھوں پیواں. جنگل دے اندر
اسے واسطے کلی نوں چھڈیا سی تاکہ پتہ لگ جائے کہ میرا کوئی سہارا نہیں، ٹوٹ گئے سارے سہارے، کوئی مدد کرنے والا نہیں، کوئی ڈارج بنان والا نہیں۔ یا اللہ ہن نہ میں کتوں روٹی لیا سکدی میری بس، نہ میں کتوں پانی لیا سکنی ہاں میری بس، نہ میں کتوں شربت لیا سکنی ہاں میری بس، نہ میں کتوں آٹا لیا سکنی ہاں میری بس، نہ میں کتوں راشن لیا سکنی ہاں میری بس۔ اللہ فرما دے نے جتھے تیری بس اوتھے میرا آغاز، اوتھے میں شروع۔ اے میں فیصلہ بادیاں نو ایو گل دسنی ہے، جتھے بندیاں دی بس ہو جائے رب دی قدرت دا آغاز ہوندا ہے۔ دس بی بی مریم کی جانی ہے، اللہ میاں مینوں بھوک لگی ہوئی ہے، فرمایا او سامنے کی ہے، یا اللہ ایک سکی ہوئی کھجور ہے، پتہ نہیں برس ہاں برس دی کھڑی ہے، پتہ اے دا کوئی نہیں، جڑا اے دیاں سکیاں پئیاں نے، میرے ربا ایک خشک تنا سامنے مینوں نظر آندا پیا ہے، اے تو ہور ایدے نال کوئی شے نہیں۔ اللہ فرما دینے لے پھر میں تینوں دساں، مینو سمد کہندے نے ذرا ہاتھ ودا، یا اللہ کہدے ول وداو، فرمایا کھجور دے خشک پودے وال، یا اللہ ایتھے کیے سکیاں کھجوراں ہندیاں تے میں پھر بھی میری مایوسی ختم ہو جاندی، میرے ربا ایتھے تے پتا بھی ایدے نال کوئی نہیں تے مینو بھوک لگی ہوئی ہے۔ اللہ فرما دینے نانا حسے الہ اینو اپنے وال کھچ ذرا ہلا اینو اپنے ہاتھ دے نال، پھر کی ہوئے گا؟ اللہ فرما دینے تو سا کے دالے کے روتا بن جنیا، ذرا اس تنے نو ہلانا تیرا کام ہے، اس درخت دا سکیا تنا، ہن ذرا عقل من دیئے تہاڈی، عقل من دیئے میری، یا کسے فلسفی دی یا کسے سائنسدان دی، کھمبا ایک لگیا ہویا ہے، اس کھمبے تو بندہ کہے نو ہلاؤ پتاشے لگ جان گے، اینو ہلاؤ انگور آ جان گے، اینو ہلاؤ کنوں تے مالٹے آ جان گے۔ بی بی مریم پریشان ہو گئی، اللہ میاں مینو کی حکم دے رہے ہیں؟ اللہ فرما دے نے ٹھیک دے رہے ہیں، تو سا کے تالے کے روتا بن جنیا، اے بی بی مریم جیڑا رب تینو سکریا دے گھر دے اندر تازہ رزق دے سکتا ہے، او یو رب اس کھجور دے تڑے جو تینو کھجیاں بھی تازہ بتازہ نو بنو پہنچا سکدا ہے، کیونکہ میں دسنا چاہنا اینا کلمہ پڑھن والیاں نو، جتھے بندے دے سارے کام رک جان، پھر انہاں کماں نو اپنے ہاتھ چ جیڑی ذات لے لے اونوں سمد کہندے ن۔ تسی سمجھتے ہو ساڈا کمال ہے؟ یہ اللہ دی توحید دا کمال ہے۔ تسی سمجھتے ہو ساڈی مہربانی ہے؟ یہ اللہ دی مہربانی ہے۔ عقیدہ صحیح کر، تو سمجھدا پیرا دیتا، قرآن کہندا اللہ دیتا، تو سمجھدا پیر بخش، میں سمجھتا خدا بخش، خدا بخش اور ربے والا نہیں۔ اللہ نے عطا کیتی جتھے بندیا تیری بس ہو جائے، اوتھوں جڑی ذات تیرے تے میرے کم کر دی ہے اونوں سمد کہندے ن۔ دو، تیسری چیز اگے چل، قرآن حکیم اللہ تعالیٰ فرما دینے، وزنون ازہ با مغازبا، میرے نبی انہیں نو ذرا یونس علیہ السلام دا ذکر سنا، سبحان اللہ کو انہیں نو ذرا زنون، آہا ہا بھی نکتے نے زنون، سبحان اللہ،
ڈب جاؤ خطیب نال گوتا لائیے زنون. اللہ فرما دینے مچھلی والا حضور نو یونس علیہ السلام نو فرمایا کون ہے؟ زنون مچھلی والا. اور میرے حضور نو فرمایا کوثر والا. نسبت کر دیتی نا زنون. اس نبی دا ذکر کر جڑا مچھلی والا ہے. ملیا میرے نال لاما گوتا. اے سجنا ایک مچھلی نا تعلق اللہ دے نبی نال ہویا اج تک قرآن چ گج دی ہے بج دی ہے. ایک مچھلی دی یاری لگ گئی اللہ دے نبی نال اج تک قرآن دے اندر سج دی ہے گج دی ہے بج دی ہے. تے ایک ہور بندہ بھی ہے مچھلی دی نسبت ہوئی قرآن نے آکھیا زنون تے اس بندے دی نسبت ہوئی تے قرآن نے آکھیا ثانی اثنین. آہا اذ یقول لصاحب ہی فرمایا سجنو میں تانوں اس ویلے دی گل سناوا جدوں میرا کملی والا لے صاحب ہی اپنے یار نال گلاں کردا سی صاحب ہی. یا اللہ کیڑا اچا بندہ سی جدا قرآن دے اندر ذکر پیا کردا ہے. فرمایا اے او بندہ سی جڑا محبوب نو موڈیاں تے جا کے تے غار دے اندر لے کے گیا. تے جے مچھلی میرے نبی نال محبت تے تعلق خلوص دا پیدا کر لے او فیصلہ باد گیا میں تے مچھلیاں نو بھی کدے نہیں بھلاندا تے میں صدیق نو کیویں بھلاواں گا. آہ ہا وزنون مچھلی والا نبی گیا آواز کرن لئی آواز سارے نبیوں دی کچھ لا الہ الا اللہ. اللہ تو سوا کوئی الہ نہیں. اللہ تو سوا کوئی مشکل کچھ نہیں. اللہ تو سوا کوئی حاجت روا نہیں. اللہ تو سوا کوئی عالم الغیب نہیں. اللہ تو سوا کوئی حاضر ناظر نہیں. اللہ تو سوا کوئی بیٹے بیٹیاں دین والا نہیں. اللہ تو سوا کوئی نظراں تے نیازاں دا مالک نہیں. اللہ تو سوا تنوں اچا کرن والا کوئی نہیں. اللہ تو سوا تیرے کاروبار چ برکت دین والا کوئی نہیں. اللہ تو سوا فقیراں نو صدر مملکت بنان والا کوئی نہیں. ہے بڑے بڑے وڈیریاں نو صدر تک ہٹا کے صدارت تو کر دیتا ایک درویش داڑی والے نو جڑا کہندا میں عطا اللہ شاہ دا عقیدت مندا اونوں لیا کے بٹھا دیتا. اللہ فرماد نے اے عزتاں میرے ہاتھ دے اندر نے اے برکتاں میرے ہاتھ دے اندر نے. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اے ساریاں قوتاں کدے کول نے؟ بولو سارے جواب دیو. بادشاہ نو ذلیل کر دے اے بھی او دے ہتھ دے اندر ہے. کمزوراں نو تخت تے بٹھا دے اے بھی او دے قبضہ قدرت دے اندر ہے. بے یاد ہل ملک ملکاں دا او یو مالک ہے. ملک او دے قبضے نے حاکمیت او دے قبضے دے اندر نے. اس واسطے اللہ تعالیٰ دا نبی اللہ دی توحید بیان کرن گیا بستی دی اندر لا الہ
اللہ اے مسئلہ جو بیان کیتا تے جدو اے مسئلہ کسے دے سامنے بھی بیان کرو وہ چھڑا مارے ہی مارے چھڑا جان دیو جیڑی گاں نے دودھ نہ دینا ہوئے پھر تو جیڑے کھوتی وہ ڈینگا مارنی ہے کھوتے دا کم ہے ڈینگا مارنی ہے کان نہ ہوم ہومرن مستنفرا گدے ڈینگا مار دینے جدو اللہ دی توحید بیان کرے اللہ تعالیٰ نے مشرکان دی مثال کھوتیاں نال دیتی ہے گدیاں نال جڑے گدا گاڑی نال جڑے ہوندے نے ماشاءاللہ مارن گے دلتے اللہ فرما دینا دے ٹھڈ پیڑ ہوندی ہے توحید دا مسئلہ سن کے کلنج دی درد ہو جاندی ہے اکھیاں انہاں دیاں چڑھ جاندیاں نے مچھاں نوں وٹ دین لگ جاندے نے پیشانی تے ول بہ جاندے نے انہاں دا رنگ فک ہو جاندا ہے جویں کسے نوں کسے کوڑ کرلے نے کٹ لیا ہووے پتہ نہیں کیڑیاں زہراں انہاں دے اندر آ جاندیاں نے حضرت یونس علیہ السلام دی تقریر سن کے کہن لگے جا جا کم کر اپنا لیا جڑا عذاب آندا ہے حضرت یونس علیہ السلام نے اعلان کر دیتا کہ کل 3 بجے عذاب آ جائے گا کسے مولوی دی تفسیر پڑھ لو جائے کل آ جائے گا عذاب کل عذاب نہ آیا حضور گل ہے کوئی ایسی تو نہیں کہ میں حوالے دے مائے دے عذاب بولو یار نہیں آیا اللہ میاں کیوں فرمایا میں سمجھنا میں کسی کا محتاج تھوڑا ہی ہاں کہ جو بندہ کہہ دے میں ضرور کراں گا میری مرضی نہیں کرتا میری مرضی نہیں کرتا یہ میری اپنی مرضی ہے میں مجبور تے نہیں کسی تو یا اللہ تیرے نبی نے آخیا ہے فرمایا نبی بھی میرا ہے بندہ بھی میرا ہے وہ تیرے نالوں زیادہ تب بھیجے میرا عذاب نہ آیا کل نو سارے ٹیٹنے مارن لگ گئے ویکھیا نا تقریرا کرتا سی عذاب آیا ہی نہیں اللہ دا نبی پریشان ہو کے بستی چھڑ کے ٹر گیا بغیر رب نو پوچھیاں دسیاں بغیر اجازت لیا مدرسہ چھڑ کے تے چلا گیا زنون ازہبا مغازبا اللہ فرما دے نے ویسے تے او دی میری زاری سی لیکن اج اونوں تھوڑا جہا غصہ آ گیا قوم تو کہ میں انہاں نوں عذاب دا کیا سی عذاب تے آیا کوئی نہیں اے ٹیٹنے مارن لگ گئے نے میں ایتھے رہ نہیں سکدا انہاں روز ہی مینوں تنگ کردے رہنا ہے چلا گیا چلا گیا چلا گیا دریا دے کنارے تے چلا گیا میں اس پنڈ چ ہی نہیں رہندا میں اس بستی چ ہی نہیں رہندا دریاؤں پار کسے بستی چ جا کے ڈیرا لاواں گا چلا گیا بستی تو نکل کے جدو دریا دے کنارے تے گیا تے اوتھے کشتی کھڑی سی لوگ بھی آ کے پیسے دے دے کے بیٹھ رہے سن تے جدو حضرت یونس علیہ السلام گئے ملا نو فرمایا میں بھی آگ پہاڑ جانا چاہنا ہے انہیں آخیا حضرت آ جاؤ چونکہ نبی سی نبی سونا ہوندا ہے نبی سونا ہوندا اکھ نہیں مری ہوندی چہرے تے ایسا حسن ہوندا ہے کہ کائنات دے حسن تو مسخر ہو جاندی ہے ملا کہن لگا تشریف رکھو کنے پیسے کہندے تو پیسہ بھی کوئی نہیں لگا مفت فی سبیل اللہ کشتی چل پئی یہ کہانیاں نہیں پا رہا میں کشتی جدو درمیان چ گئی ہوں دیکھو اللہ نے فوج کیڑی منگائی کوئی ٹینک کوئی امریکہ افریقہ تے اس ویلے دیاں ظالم طاقتاں نوں نہیں بلایا سمجھ دے سارا جاگو دا محتاج ہو کسے دا محتاج نہیں پانی نوں آکھیا پانی رب دا لشکر ہے فرمایا پانیاں ہاں
اللہ بھی فرمایا نہیں جان دینا حضرت نو. اللہ بھی اگے کرنا فرمایا اتھے ہی کمڑ گہری چ فسالا اتھے ہی کمڑ گہری چ نہیں جان دینا. اللہ بھی ہے تیرا نبی ہے فرمایا اینو بھی ہے مسئلہ میں سمجھانا جدو میں نہ چاہواں چھریاں کھنڈیاں ہو جاندیاں نے پانی آپ ہی فسا کے نبی نو اگے نہیں جان دینا جدو میں نہ چاہواں. یہ تے پاکستان دی بی بی ہے بیچاری میری کشتی پار لگا دینا 40 سال ہو گئے یہ کشتی نہ پار لگی نہیں جان دینا. اچھا جی ملا آخر لگا یار گل یہ آ ساری بیڑی چ کوئی ایسا بندہ بہ گیا ہے جہاں اپنے مالک دی اجازت تو بغیر آیا. اچھا جدو تک انہوں کشتی تو باہر نہیں کٹ دے کشتی چلنی نہیں نوی بیٹھا نہیں چلنی. اللہ میاں انہاں دی برکت نال تے بڑے بڑے بیڑے پار ہو جاندے ن تو چلن نہیں دیندا. اللہ فرما دے نے تاثیراں میرے ہاتھ چ لفظ یاد رکھنا تاثیراں میرے ہاتھ چ تقدیراں میری مرضی ہے نہیں چلن دیندا میری مرضی ہے. فرعون موسیٰ نو ڈبونا چاہتا ہے میں نہیں ڈبن دیندا میری مرضی ایتھے میں یونس نبی نو نہیں چلن دینا. ملا کہن لگا انہیں دا ایو حال ہے اس بندے نو کڈو جدو تک وہ میری بیڑی چ موجود ہے کشتی چل سکتی نہیں. اے اگر قرآن دا واقعہ ہے پھر اے مولوی کیوں نہیں بیان کرتے؟ وہ سویرے جو سرگی دے ویلے لاؤڈ سپیکر اے کیوں نہیں بیان کرتے؟ جدن یہاں مسیطا چ قرآن آ گیا شرک نس ہے یہ گول مسجد نو اللہ نے توفیق دیتی ہے تے صبح صبح درس قرآن ہوندا جہد علاقے چ رب دی توحید دا نور برستا ہے. مرد مری جان اگر سارا غلام آباد اللہ دا قرآن سنتا ہے تو گول مسجد نو اس نالوں وڈی ہور سعادت کوئی نہیں. جنے دے مینار اچے نے اڈا یہ دا عقیدہ اچا ہے. شرک جوان ہوئے گا تے کی بننا؟ توحید جدو پھبے گی سجے گی. سبحان اللہ. پوچھ لو کسے مولوی نو بھی حضرت یونس علیہ السلام جدو کشتی چ جا رہے سی یہ واقعہ ہویا یا نہیں ہویا؟ تہاڈیاں کتاباں لکھیا ہے نہیں لکھیا ہے؟ اگر جی لکھیا ہے پھر بیان کیوں نہیں کرتے؟ اگر ساری بیڑی بہ جائے گی. ایسی اگر مولوی
سچا مسئلہ انہوں بیان کر دئیے، سانو کون بنتا، ساڈے ہاتھ کون چومے، سانو معبود باطلا کون سمجھے، ساڈے سامنے سن کو کیوں ہووے کوئی، نہ کرو گھراں چ بیٹھ کے گول مسجد دے درس تے جمعے تے تقریراں تے اعتراض کرنے بڑے سوکھے نے، لیکن رب دی توحید اور صحابہ دی عظمت دا ڈنکا اس گھٹا ٹوپ اندھیرے دے اندر بجانا بڑا ہی اوکھا ہے، یا سیاول قاسمی نو پتا یا سپاہ صحابہ دے نوجوانوں نو پتا، اچھی ستھڑ پا لینی، کان چ مسواک ٹنگ لینی، یہ سوکھی یہ سنت ہے، پلیٹ چٹ لینی، پلیٹ تے ہاتھ سارا ہی پھیر رہا چٹ، میں کیا کیوں رہ نہ کچھ جائے، صاف کرنی سنت ہے، میں کیا عقیدہ صاف کرنا فرض ہے، پلیٹ صاف کرنی سنت ہے، عقیدہ صاف کرنا فرض ہے، قبلی والے نے طائف دے میدان سے اپنا جسم لہو لہان کرا کے ایو فلسفہ دسیا، عقیدہ صاف کرو جے محمد دے سنگی بننا ہے، بدر چاہیے دسیا، اوہ چاہیے دسیا، بلال نے مارا پلیٹاں صاف کرن واسطے نہیں سکھا دیا، بلال نے مارا عقیدہ صاف کرن واسطے کہا دیا صاحب، یہ تے کیوں غصے ہوندے ہو، ہوندے تو ہوندے رہو، ایسی کہڑے تو تو بٹیرے کھانے، لیکن اس دن پتہ لگے گا جدن تانبا تے سونا وکھرے وکھرے ہو جائے، چہرے ہی پہچانے جانے، عقیدہ بناؤ مسلمانوں، توحید دا عقیدہ، شرک دا ایک ذرہ بھی اگر دودھ دی کڑائی چ پہ گیا ناپاک ہو جائے گا، یونس علیہ السلام ہن وقت نہیں میرے کول، میں کی کراں، شیشی کھل دی نہیں، یونس علیہ السلام دل دے اندر گیا، او بندہ تے میں ہی ہاں جڑا اپنے مالک نو پچھن تو بغیر ٹر پیا، اونے کیا جدو تک وہ نہ نکلے میری بیڑی چل دی نہیں، پھر کیویں پتہ لگے، کہنا سارے اپنے نام لکھو مینو دیو، انہاں نو ملا کے تے سٹ دیاں، وچوں پرچی چک لینا، جیہڑا نام آوے اونوں کڈ دینے آ، جدوں پرچی چکن دا ویلا آیا اللہ نے جبریل نو بھیج دتا، یونس دی پرچی کڈ دے، دیکھیا یونس لکھیا علیہ السلام، انہیں گئے تے بزرگ ہے یہ نہیں، کوئی پھر کڈو، پھر کڈی، پھر ہوئی ہوئی، پھر کڈی، پھر ہوئی ہو، وہ کہنا بابا جی ہن میں مجبور ہاں، بسم اللہ تیار ہو جاؤ، حضرت یونس علیہ السلام نو پکڑ کے باہر سٹن لگے، اللہ فرما دینے مچھلی، اللہ میاں فرمایا چل جلدی چل، ہوں قریب آ گئی کشتی دے، فرمایا میرا نبی دکھ نہ پہنچے، تکلیف نہ پہنچے، زنون مچھلی والا نبی، یا اللہ کی کراں، فرمایا منہ کھول دے اور اپنے پیٹ نو میرے پیغمبر دے واسطے صاف ستھرا کمرہ بنا لا، یا اللہ ایک کمرہ تے کدی بنیا نہیں، آواز آندی میں او یو کم کر دا جڑا کدی ہویا نہیں، میں پھر سمجھ کا دا ہویا وہی کراں گا، فرمایا کھول تو دریچہ، سبحان اللہ، ہیں اگے میں بناواں گا تیرے پیٹ نو بغیچہ،
زنون ذہبا مغاضبا، پکڑ کے سٹیا مچھلی نگل لیا جی، پیڑ چلے گئے، ایئر کنڈیشن کمرہ بناتا، آرام نال بیٹھے ہوئے، لیکن ہوں فکر پی گئی دوسری کہ کسی طرح نکلیے، کدھروں نکل، جدوں اپنا کام رک گیا کوئی نکلتا دریچا ذریعہ باقی نہ رہ گیا، پھر اس سمد نو پکاریا، میں نہیں کہندا قرآن کہندا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، میرے اللہ کوئی راہ نہیں جے رہ گیا، جدھر میں جاواں پانی دا نیرا وکھرا، رات دا نیرا وکھرا، مچھلی دے پیڑ دا نیرا وکھرا، فی ظلمات میں تین نیریاں دے اندر کسے پاسے ویکھ نہیں سکدا، جدھر ویکھدا تو ہی تو، جدھر ویکھنا تو ہی تو، اس واسطے لا الہ الا انت سبحانک، میں تینو پکارنا، اللہ فرما دے بس جے مینو پکارنا تے ہن چپ کر جا، فکر نہ کر، ہن تو میرے ذمے پہ گیا، ہن تو میرے کھاتے چ پہ گیا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ نے فرمایا مچھلی لبیک یا الہ العالمین، فرمایا میرے نبی نو، میرے یونس نو لے جاؤ ہولی ہولی، کتے لے جاؤ ربا، کنارے تے، پھر فرمایا کنارے تے زندہ سلامت بٹھا دے جا کے، کنارے تے کیویں بٹھاواں، مینو نکلنا تے آندا اے، لیکن اینو زندہ سلامت اپنے پیر چو کڈ کے کنارے تے بٹھانا نہیں آندا، فرمایا جڑا کم تیرے ذمے تو کر، جڑا کم سمد دے ذمے او کرے گا، اے کنارے تے پہنچانا تیرا کم ہے، کنارے تے زندہ سلامت بٹھانا او سمد دا کم ہے، فست جب نہ لہو جاتے سے ہی مچھلی کنارے تے لے جاندی ہے، رب نے اسی طرح مسکراندا ہویا، اسی طرح مسکراندا ہویا، حدیث چاہتا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام جدو آسمانہ تو آن گے اسی طرح پٹے رکھے ہوئے زلفا کھل گیا، انج لگے گا جی میں ہنے غسل کر کے تشریف لیا رہے ہیں، وہی اپنی کائنات دے اندر قدرت نہیں اس کی، اس واسطے ساتھیو توحید اساس اول، توحید بنیاد اول، توحید عمل تے عقیدے دے محل دی پہلی اٹ، صحیح لگیے رب دے فرشتے تینو خود سلام کہہ کے جنت پہنچا گے، تے جے وچ ہن شرک دے کیڑے، اے کیڑے لڑن ہی لڑن، کیڑے پیڑ ہی پیڑ، پھر نہیں ہٹ دیو، جیدا کم جتھے جا کے رک جائے اتو جیڑی ہستی کم بناوے انہوں کی کہندے، تین دلیل کی ٹائم ہے چندا کرنا، میں تسی چسکے تے لیندے ہی رہندے ہو، تھانوں پتہ نے جمعے سارے چار جمعے نے، کئی سال ہو گئے پانچ جمعے نہیں آتے، پٹھان چن پہلے ہی ویکھ لیندے، اس دفعہ تے مطلب بڑا صاف سی، تو انہوں پتا کو بدل ایسی، نہ پنجاب چکتے چن نظر آیا، نہ لاہوریاں دیکھیا، نہ ساڑیاں اکھاں نے ویکھیا،
نہ قصور نہ ملتان مردان نظر آ گیا، بنو کوہاٹ بھلے ایک دن پہلے ہی کڑے ہو گئے، ادھر کڑا تھا چاند ادھر ہم نے دیکھا، پٹھانا دی اکھ ہے یا پتہ نہیں اکھ دے وچ فٹ ہے چاند۔ ہوں ان شاء اللہ میں پیشے نو کوئی کردا، عید تے بھی اللہ دے فضل ہے، ایویں سب جنیاں زون ال کمیٹیاں سن سب نے تصدیق کر دیتی کہ وہ چاند نظر آ گیا۔ وہ پنجاب کوئی انا ہے، اگے اتنے انے دی ضرورت نہیں، گواہیاں دی لوڑ ہے، انے ہوو نہ ہوے بہرحال چند نظر آ گیا۔ یہ رمضان کا مہینہ ہے، جامعہ قاسمیہ، وہ تسی رکن ہو، تسی ممبر ہو، وہ تسی سمندر ہو، وہ تسی معاون ہو، وہ تسی مہربان ہو، وہ تسی مشفق ہو، اور میری تھی مکے مدینے ہر جگہ دعا ہے اللہ تمہیں اتنا دے دین بھی اور دنیا بھی کہ تسی سمیٹ نہ سکو، اللہ تمہیں اتنی برکتاں دے، مینو تسی رسوا نہیں کرتے، مینو تسی خراب نہیں کرتے، مینو یہی یہی تے مجبور نہیں کرتے لوگوں دے کول جانتے، میرے تے تسی محسن ہو۔ اور سب تو زیادہ مشکل کام یہ آ کہ اینی اچھی تقریر کر کے پھر میں کہ چندہ لیاؤ، لیکن الحمدللہ اپنی ذات لئی نہیں، میرے نال رسیا کرو، مدرسے تے مسجد نال نہ رسیا کرو۔ یہ بھی نقطہ تو اندر دا، یہ جڑا چندہ ہوئے گا مدرسے لئی ہوئے گا، دین لئی ہوئے گا، زکات مد چو ہوئے گا، طالب علما نو کھانا دتا جائے گا، طالب علما دے کپڑے بنائے جان گے، طالب علما نو سارا سال انہاں دی ضروریات پوریاں کیتیاں جان گیا، تے دو وقت روٹی ناشتہ دودھ دوائیاں یہ سب اسے چندے تو اللہ دے فضل نال۔ اور حساب لاؤ جا کے باقاعدہ، جا کے دیکھو کہ صحیح مصرف تے خرچ ہوندا کہ نہیں۔ میں انہاں مولویاں تو نہیں جڑے مسجد دا مدرسے دا چندہ کھان، بٹورن پیسے دین دے نام تے مکان اپنے بنان، کوٹھیاں اپنیاں بنان۔ الحمدللہ میں تہاڈا خادم ہاں، لاکھ گناہگار ہوواں گا، نہ حرام خور ہے نہ جھوٹا، جو ہاں تہاڈے سامنے۔ شاہ جی نو کسے نے روکا دیتا، آپ میں یہ عیب یہ عیب یہ عیب یہ عیب امیر شریعت نو، شاہ جی نے کہا بھی میں تے پھر ایداں دا ہی سودا ہے، تیرا دل کردا لیلا نہیں دل کردا ہور دکان تے چلا جا، میں تے ایداں دا ہی ہاں جدہ دا ہے، چنگا ہے تد قبول کر، مندا ہے تد قبول کر، لیکن ایک گل یاد رکھنا، خدا دی قسم خدا دی قسم، نہ قرآن نال غداری کراں گا نہ اسلام نال غداری کراں گا، کسے سٹیج تے ہو ہمیشہ اسی طرح رہا۔ تسی بعض اوقات ناراض بھی ہوئے، لیکن ناراضگی اور چیز ہے، کسی گل نو ثابت کرنا اور چیز ہے، وہ بھی میرے حق جائے گی۔ جامعہ قاسمیہ تہاڈا اپنا مدرسہ، میں کدی نہیں کیا ہے دیوبند جڈا مدرسہ ہے، میں کہنا جنہ ہے تہاڈے سامنے اے بلاک چ جا کے دیکھ لو، 200 دے قریب طالب علم ہوندے نے جڑے سارا سال کھانا وانا رہائش پڑھائی تعلیم کتاباں میڈیسن سب مفت دینے۔ بس میں کدو گیا 1,24,000 اتنے طالب علم پڑھتے کدی نے؟ یہ تہاڈا فرض ہے، اس تے چار جمعے اتنا فنڈ دیو کہ میں نو یہی یہی نہ کرنی پے، میں نو کوئی ضرورت نہیں حکومت دے سامنے ہاتھ پھیلان دی، میں نو کوئی ضرورت نہیں بڑے بڑے لینڈ لارڈاں دے سامنے ہاتھ پھیلان دی، میرے واسطے میرا جمعہ زندہ باد، جمعے دے مقتدی زندہ باد۔
الحمدللہ فخر غیور ہے. خیر میرا خیال تے اثر ہوئے گا, کو جیب فڑکتے ہونے نے پیسے کٹانا ہونے پانچ منٹ بعد, جی نہیں وہ جیب چ پا لے تو یہاں رمضان کے جمعے چھے خالی آیا ہی نہ کرو. سانو تو تھی مریو جوں بھی نہیں دینی, نہ کدی دعوت کرنی, نہ کدی افطاری کرنی, کوئی حرام ہے. ہوں بچارے حافظ کا قرآن ختم ہوئے گا, سارے نے ٹیلیفون کرنے, مولوی جی حافظ صاحب کو ایک روپیہ دینا بھی حرام ہے. میں کیا ختم قرآن تے دینا حرام ہے, باقی لکھاں روپیہ دیو وہ حلال ہے. ہدیہ انہوں کہتے ہیں, وہ ہدیہ تو دے دینا. اچھا وہ بھی ہے کہ میں کہ جی وہ بھی ہے. یعنی ایک وہ بچارے نو سال بعد 200 روپے دین دا وقت ہوں, یہ مسئلہ کڈن دی کوشش کرتے حافظ بچارے دی خدمت نہ ہو جائے مولوی دی. اگے تو تسی حلال دے ہی کام کرتے ہو سارے, ماشاء اللہ. چلو ہوں لے چلا بدر, اوتھے کام رک گیا. اللہ نے فرمایا حبیبا سجدے چ پہ جا تاکہ پوری امت محمد جانو پتا چل جائے, آہ ویکھو تہاڈا کملی والا سجدے چ بہ کے کہہ رہا ہے میرا کام رک گیا, ہن بدر دے اندر سر جھکانا میرا کام ہے, فتح دینا تیرا کام. ٹھیک ہے حضور, کلی چ پہ حضور, خیمے چ پہ. اور میں کدی کدی رنگ چاہ کے تقریر کرتا ہوں, صدیق نو خیمے دے دروازے تے کھڑا کر لیا کہ میرے یار نو روندا ویکھ تینو رون دا رنگ چڑھے, سجدہ دا رنگ چڑھے, تینو پتا لگے رب تو کیویں منگی دا. نالے جدوں اے منگل دی حد آئے ہائے, پھر یاد رکھنا میرا جملہ, اے منگل دی حد مکا دے آج جی دی, پھر کوئی تیجا تے بیچ ہوے جڑا اینوں اٹھا کے کہے بس کر او تے منیا بیٹھا ہے, تو دروازے تے کھلو. اور پھر میرے حبیب نے منگیا, اللہ میاں میرا تے کام رک گیا ہے, 313,000 دا مقابلہ نہیں کر سکدے, اور اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے. میں تیرے دروازے تے منگدا میرے ربا, تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے, یہ گھر کس لیے ہے. میں 313 نو جیڑی میری کمائی سی ساری میں لے کے آ گیا میرے پالن والے, آج اگر مینو اس میدان دے اندر شکست ہو گئی لم تو بد آبادا, اج تیرا محبوب بھی کھلی گل کرنا چاہتا ہے, میرے داتا جے 313 نہ رہے تے پھر جگ چ تیرا نام لین والا کوئی نہیں رہ جائے گا. میرا کام رکیا ہے, کھول دے دروازے فتح دے. آواز آدھی لقد نصرکم اللہ, قرآن بولیا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلۃ, محبوبا سر چک ایسی فتح عطا کراں گا کہ پورے دنیا دی فتح میرے محمد دی فتح تے فخر کرے, تیرا
اس جگ تے بھی تماں پہ جان تے عرشاں تے بھی تماں پہ جان اور مسئلہ بھی فیصلہ بادیاں نو سمجھ آ جائے جتھے سب دے کم رک جان انہاں کماں نو پھر منظوریاں دے کے پائے تکمیل تک جڑا پہنچاندا ہے اونوں رب کہندن سمد کہندن قل هو اللہ احد اللہ الصمد یہ تقریر ہو گئی توحید تے ہن جمعہ پر لیٹ نہ کریے تمہید بھی میں بند دیتی چندے چندے دی خواہش میری یہ ہے خواہش درخواست بھی تو تو یہ ہے التجا بھی یہ ہے تہاڈا معمول بھی یہ ہے طالب علم بیٹھے انہاں دی ڈیوٹیاں لگیاں ہیں چولیاں لے کے کھڑے ہو جاؤ کوئی باطل دی اکھ دا شہدی نہ مینو کوئی فکر نہیں کسے باطل فتنے دی باطل جتنا ہی جارحیت کر کے مقابلے چاہے گا اللہ دے فضل نہ جان قربان کر دیں گے لیکن مسلمانہ دے عقیدے تے شب خوک مارنے دی اجازت نہیں داں گے جلدی جلدی آ جاؤ چولیا والے پھر نماز پڑھیے عورتوں نو میں پھر دوبارہ درخواست کراں گا سمجھدار مائیاں دو چار چولیاں لے کے پھر لین اور اے چندہ جامعہ قاسمیہ دا ہے زکات صدقات خیرات تو مسجد نو نہیں لگدا مسجد نو زکات نہیں لگدی اس واسطے کثرت نال جنہیں بھی تواڈے گھراں والے نے انہاں نے ہمیشہ بھائیاں نے بھراواں نے خامداں نے بیٹیاں نے اجازت دیتی ہوئی ہے کہ ڈنڈیاں لا کے ساریاں جامعہ قاسمیہ نو دے آنا جے تہاڈے نال کوئی لڑائی ہوئے تے مینوں فون کر لینا انشاءاللہ ہن تے اللہ دے فضل نال تہاڈے کاروبار بھی چل پئے اور ہن صدر بھی ماشاءاللہ داڑھی والا آ گیا مبارک ہوئے اے ساڈا ویلی ساڈا بھی ویلی ہے قادیانیہ دا اتنا ہی خلاف ہے جس طرح عطا اللہ شاہ بخاری اللہ کرے نو چلن دین کل نو تسی نہ کہو لیلا عطا اللہ شاہ ایتھے پھر جمہوریت آ کے گھیرے پا لیندی ہے نا چلو بھی لے آؤ بس پھر اگلے چنے سے محمد صلی اللہ علیہ وسلم محمد کا حسن و جمال اللہ اللہ محمد جمال اللہ اللہ نہیں کوئی جس کی مثال اللہ نعت میں سناواں ایک ایسے ماجبین دی نعت میں سناواں ایک ایسے ماجبین دی او جگ دے حسینا کولوں ود کے حسین دی نعت میں سناواں اک وضحا دا چہرہ او دا
وزہادہ چہرا ادا او چہرے دی کیا بات ہے او زلفاں دے کولوں شرما جاندی رات ہے